او غلام اے۔ او مانگا، مجھ ویچنی آ میں، کوئی تھوڑا جیہا۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ ہک منٹ میں گل کر لواں تے مڑ تیرے نال کرینا۔ کی حال ہے جی، ٹھیک ہو؟ پتر، کی حال ہے؟ توں ساہ چڑھے ہوئے، کی گل؟ ساہ نہیں، کاوڑ چڑھی ہوئی ہے مینوں۔ کس تے میرا پتر؟ چاچا، ابا اس دنیا چ کوئی نہیں۔ ہاں۔ اس توں بعد ساڈا پیو کون ہے؟ میں ہاں میرا پتر۔ ٹھیک ہے۔ ہاں۔ جیہڑا توں فیصلہ کریسیں، دوویں بھرا مننا نہیں سے کریندے۔ کریندے ہو۔ ٹھیک ہے، تے میں چاہنا توں اپنے ہتھیں آ کے ہنسی خوشی سانوں دوواں بھراواں نوں حصے کر کے جائیداد دے دے چھڈ، گھر دے دے چھڈ، مال ڈنگر ہر شے سانوں علیحدہ کر۔ داؤد، چگل تاں نہیں ہو گئے؟ اوئے، ایہہ برادری والے شریک تہاڈی تعریفاں کریندے آ۔ انہاں تہانوں پھوڑن دی کوشش کیتی، تسی نہ پھٹیا۔ کیوں نہ پھٹیا؟ میں تہاڈی کنڈ پچھوں کھلوتا۔ ہن کیہڑے بندے تینوں سمجھایا جا وکھری کرا؟ مینوں کسے وی نہیں سمجھایا چاچا، گل سدھی تے ستھری ہے۔ احمد شیر نوں میں شروع توں نہیں برداشت، تے ہن میری وی برداشت ختم ہو گئی۔ ہن مینوں او بندہ وی نہیں برداشت۔ سوانی میری دے سامنے، میرے بیلیاں دے سامنے، برادری دا کوئی اکٹھ ہووے، اس اپنے آپ نوں پینچ بنایا ہوندا تے میں چگل اوہدے کاغذاں چ۔ میں ویہلا، میں لفنٹور ہاں، ٹھیک ہو گیا، میں ذمہ وار کوئی نہیں ہوں۔ تے کل نوں ایہہ میرے بال ہو گئے تے انہاں دے سامنے اس میرے نال ایہہ کار کیتی رکھنی۔ تے مڑ مینوں کیہڑا بھا اوہدا؟ میں اوہدے نال بہتر ہے وکھرا رہساں۔ میں سوچ لیا، جیہڑی میرے حصے دی بھوئیں ہے، میں او ٹھیکے دے چھڈنی۔ اچھا۔ او میرا تے میری سمانی دا خرچہ کڈھی رکھسی۔ اچھا۔ جیہڑی مجھ ہے، ہاں، او بھائی والی تے دے چھوڑنی۔ اچھا۔ ٹھیک ہے۔ موٹر سائیکل دا جیہڑا ادو آ دمنا کجھ اپنے کولوں پیسے پا کے سکوٹر اک لے لیساں تے میرا سرکل جیہڑا، میں بھکھا مراں، تسا مراں، مینوں کائی نہیں لوڑ اس بندے دی۔ تیرا جیہڑا پیو آہی، میتھوں وڈا آہی۔ جی۔ تہاڈے سامنے مینوں مار لیندا آہی، میں کدی ہتھ چایا؟ او تینوں غیرت نہیں آندی؟ ہن تک اس وی ایہہ کار رکھی، میں تاں اج تک ہتھ ہالی وی کوئی نہیں مو چایا ہتھ۔ اچھا۔ لیکن میں ڈردا پیاں کہ کل چا جاونا اے ہتھ، جے اگر ایہہ کار رہی تاں۔ تے میں دوواں نال اتھے مارنے۔ اے اج دی گل میرے کول بے غیرتا بھونکیا نہ کر۔ او تیرے پیو دی جا۔ پیواں دی جا، پیو تاں بندا تاں خیر آ۔ اوئے، او تاں مینوں پیا آہدا نہ میں تینوں حصہ دیونا نہ کجھ، جا سوانی دی بانہہ نپ تے اتھوں نکل جا، دفع ہو جا۔ جرات ہے، اوہدا اتنا پانی چ ہے گھر۔ ہاں؟ مڑ آ کے میرا فیصلہ کر۔ میں آمدا پیا۔ ہاں۔ تہاڈا میں بلکہ آمدا نہیں، توں میرے نال ٹرسیں۔ میں تیرے نال آمنا۔ ہاں۔ تے اتھے بکواس کائے نہیں کرنی، میں آپے گل مکا لے۔ گل ہور کائے نہیں مکاونی۔ اچھا۔ گل ہی آ کجھ چ، مینوں میرا حصہ چاہیدا۔ میں کوئی نہیں حصے ونڈنے۔ میں تینوں دوواں نوں پھوڑنا کوئی نہیں۔ چاچا، میرا دل آ بھئی توں آپوں اے فیصلہ کر چھڈ دو، نہیں تاں میں کورٹ کچہریاں تاں مینوں وی دسدیاں پئیاں، میں ادھے لگا ویساں۔ او توں مینوں کورٹ کچہریاں سنیندا پیا۔ تے میں اسے کہن پیا نا بھئی توں اپنے آپ آ کے ساڈے وچ جو توں وڈا ہے، توں آ کے فیصلہ کر، توں آکھ بھئی داؤد دا حصہ اونوں دے تے توں اپنا گڈ کے چا، بس۔ توں کئی واہ لیں گا؟ میں واہ لے، میں ٹھیکے جدوں دے چھڈنی۔ کیوں ٹھیکے دیویے؟ اسی زمین نہیں سے ٹھیکے دیندے۔ چاچا، میں ویچ چھڈاں، میں جو کروں، میرا نہیں حصہ۔ ہیں؟ یا پیو دی جائیداد ہے، میرا حصہ ہی کوئی نہیں، چاچا بھتریا رل کے کرو۔ کیوں؟ بس مینوں لے کے دے۔ ادھا تیرا حصہ، ادھا اوہدا حصہ۔ اے گل اونوں سمجھا جیہدی سمجھ چ گل نہیں بندی۔ اوہدی سمجھ چ آئے، کاوڑ توں بھرا آکھ بندے تے اوہدی سمجھ چ گل ہے، اوہدا بے وقوف نہیں۔ توں میرے نال ٹر، نہیں تاں اج اتھے کوئی رولا بننے۔ میں تے گھر دا وی سانوں حصہ کر دے۔ اور ابا جی آؤ جی۔ ٹورے۔ ہن میں تینوں وی نہیں آکھ سکدا بھئی تیری سوانی ہے کم، او کریندی نہیں۔ میں تینوں کر دینا۔ آ ویکھیں ساڈیاں نیندراں اڈا کے تے آپ نگھیاں ڈھان کے ستا ہویا۔ چھورا۔ ہاں جی۔ تو ٹھیک ہے نا؟ کی حال ہے چاچا؟ ٹھیک ہے پتر، توں سنا؟ ٹھیک ہاں، اللہ دا کرم۔ اوہ ہوئے۔ کدے دھپ اچ؟ او میرا پتر، مڑ جداں دلی سکون نہ ہووے نا، ادوں دھپ، باہر آؤ، توں وی باہر آؤ۔ کھلوتے ملک توں آیا۔ اچھا میرا پتر، اک گل دسو۔ تساں آپس وچ کی ہک دوئے تے لانا؟ کی تماشا بنیا ہویا؟ کی ہویا؟ اج مینوں ساری گل دسو، تہانوں سوانیاں پھڑیندیاں پئیاں کہ تسی دوویں بھرا پھڑدے پئے؟ چاچا، اے گل میں تاں کر نہیں سکدا۔ اچھا۔ تے مینوں سوانیاں پھڑدیاں پئیاں نے۔ اچھا۔ سب جو وی معاملات ہن نا، اوندے پچھے اے شہزادہ ہے۔ اے گھر دے وچ جو کمی پیشی ہے، جو اے چوں چراں ہوندی پئی ہے، اے سارے معاملے دی آئے بنیاد ہے۔ قصور میرا کی ہے؟ اپنا حصہ منگیا بس، ایہو۔ حوصلہ چا کر۔ اینوں سمجھا لا، اینوں میں ہن ای حصہ دے کے کڈھنا ہے نا، بھئی پچھلی نسلاں یاد رکھسی۔ میرا پترو، حصہ تاں ادھا اوہدا ہے، ادھا تیرا ہے۔ کیونکہ کیوں ادھا ہوندا ہے؟ کیویں میرا پتر؟ کتنی محنت کیتی سو؟ چلو، او بال آہی اس ویلے، اس میں کیتا بال؟ اس ویلے ہاں، بال اللہ تعالیٰ بال کیتا ہویا، ہن وڈا ہو گیا۔ ہلا ٹھیک ہے، وڈا ہو گیا، اگلی گل کر۔ مڑ شادی توں کیتی۔ او کی ایویں ہوئی آ؟ نہیں، او پیسیاں نال ہوئی۔ کتنے کو سدے ہن تے کتنے میں سدے ہن، کوئی 1000، 1200 بندے دا تاں ارینج آ شادی آلے۔ تاں بڑی وڈی کیتی ہے شادی، میں وچ نہ ہوں۔ تے سامان سمون تے ہر شے کتنی دتی آ؟ او ڈھیر سارا دتا ہے۔ ایویں گل ہے؟ ہن میرا پتر، رسا چھکن نال تاں کم نہیں ہوندا۔ کم از کم کلے ڈیڈھ دا خرچہ اس دی شادی تے میں کر چھڈیا۔ اچھا۔ تے 3 کلے ساڈی وراثتی زمین ہے۔ ٹھیک ہے؟ اوندا حصہ تے ایندی شادی کھا گئی۔ تے تیری شادی تے جیہڑا خرچہ ہویا، او کدوں نکلیا؟ او میں آپ کمیندا ہاں۔ کدوں کمیندا ہے توں؟ توں وی میں جیڈا جس لے پرنیویا۔ گل سن میری، میں ہالی جوانی چڑھیا نہ ہم جو میں پیو نال موڈھا جوڑ لیا۔ سمجھ آئی ہے نا؟ تے توں تاں پیو مردا گیا ہے تے تیرا تاں چوکا چھٹ گیا، توں آکھیا بھئی ایہو ہی ہے، اسے ہی کماونا ہے تے مینوں ایہہ کھواونا ہے۔ تے میں تیرا کمی کموڑا نہیں ہاں بھئی جیہڑا تینوں میں کما کما کے گھر تے ایہا گل تاں میں آہنا، توں کدوں تک مینوں کما کے دیسیں؟ میں آپ کمائیساں، میرا حصہ مینوں دیو۔ میں کماواں، میں کھوہ سٹاں، کھلڑ سٹاں، تہانوں کوئی رولا ایتھے نہ ہووے۔ دو کمرے نا، آ دو کمرے۔ ہاں۔ انج ہے بھئی میں اینوں اگے کلے نوں وی آکھیا، ہن توں آ گیا۔ تینوں وی ایہا گزارش کردا پیاں بھئی اولا کمرہ لینا ایسو تاں ایندی مرضی ہے، پہلا لینا ایسو تاں ایندی مرضی ہے، وچوں دیوار پا لوے۔ گل ایتھے مک گئی۔ بہن دی چھت مل گئی اس۔ اس توں اگاں میں اینوں نہ دینا، ایں سوئی دی ڈک جتنا وی زمین یا کاشا۔ میرا پتر، کیوں برادریاں ساؤ؟ کیوں تماشا بناؤ؟ اے خوش ہن دوویں بھرا چاچا، اے خوش ہن۔ انہاں لعنتی تاں سانوں دوواں نوں بنایا ہویا ہے، تے سانوں بناؤ ہن۔ بھئی باہر دیاں کتیاں ہن، انہاں آ کے بھرا پھوڑ چھڈے، حالانکہ ساڈی تاں کوئی غلطی وی نہیں، نہ اسی انہاں دے رولے رپالے چ کدی آئیاں۔ توں منہ بند کر، تیرا کسے نے ناں لیا۔ احمد شیر، تے کی مسئلہ ہی نے؟ گل اے ختم نہیں ہو سکدی۔ گل کردے نہیں۔ ختم وی تاں میں کرنا چاہنا بھرجائی، پر اے کردا ہی نہیں۔ بکواس اپنی بند رکھ موڑو۔ جدوں جو چاچا گل کرن آیا بیٹھا ہے، اونوں لے آندا ہی، تے ہن او کردا پیا گل۔ چاچا، میری اے ویکھ لا، گزارش ہے تیرے سامنے، انہاں دوواں بھراواں نوں سمجھا، جے اے سمجھدے نے تاں۔ سمجھ آئی نا؟ اے نہ ہساون شریک، سائیڈاں توں کتے بلے بھونکن والے ڈھیر سارے نے، تے انہاں نوں شاید اس گل دی سمجھ کائی نہیں لگدی پئی۔ انہاں نوں کوئی نہیں پتہ والا۔ تے جس ٹائم انہاں پھٹ جاونا ہے، تے شریکاں ساڈیاں کندھاں تے چڑھ کے تے انہاں تاڑیاں مارنیاں بھئی چنگا ہو گیا ہے۔ پیو مویا نے تے اوندی پچھوں چنگی قبر دی لاج رکھی کھلوتے نے۔ اوئے، اس گل دی لڑائی صرف اکلے میری تے نہیں ہونی، ایہدی وی تاں ہونی۔ اچھا، میں جھل لئیساں گیا۔ تے میں وی جھل لئیساں بس، علیحدہ ہوویے۔ چلو، میرا حصہ چلو، مڑ کاشا نوں جیہڑا نوں ہوندا ہو چکا۔ ہاں، میں شیر ہو۔ چاچا، اس نوں آکھ میرا حصہ دے چھڈے۔ کرے، میں پچھے لگ جاواں۔ چپ بہن دیندا اوئے، میں کیویں اونوں اپنا حصہ کھاون دیواں؟ دو، دو۔ توں حصہ ضروری لینا ہے؟ توں چپ چا کر۔ کیوں نہ دیسی اے میرا حصہ؟ توں مینوں اے دس، توں حصے چوں کی کڈھو اے؟ میں گل مکیندی پئی آں تے توں ودھیندا پیا۔ کئی گل جاون نہیں دیو، ہک بھرا تاں جاون دیو۔ اچھا چاچا۔ او جاون چا دیوے۔ توں اے چٹے سر نال۔ ہاں۔ توڑ بوہے تے۔ تے چون قدر کیتی بیٹھے ہو پیو دی؟ میں تینوں آخری واری آہندا پیاں۔ اچھا۔ کہ سوائے کوٹھے توں، ہاں، میں اینوں کاشا نوں دینی، اینوں سانوں آکھ بھئی ہن میرے کول لے کے وی کھا لے۔ بار بار وی اوہا گل اے تے اکے واری وی ایہا گل اے۔ اینوں آکھ لے جا بندوقاں چا لیا تے میرے کول لڑ کے لے لا۔ گل مک گئی۔ اس توں اگاں ہن میں کوئی نہ۔ توں آ پیواں بجا۔ ہک واری میں تینوں لے کے آونا، او میں گیا آ، مینوں پتہ مننا اس کوئی نہیں لایا، میں کوڑے دی کادھ نوں ہتھ اے۔ تے ہن میں اس توں بھوئیں لے کے تینوں وکھائیساں۔ اچھا جا۔ اے ٹھیک ہے نا؟ جا، واراں سد لیا اوراں بدمعاش۔ واراں کیہیاں؟ میں تے اتھوں اپنے حساب نال لے لیساں۔ واراں کیہیاں سدیاں، تیرے جوگا میں آپ وی ہاں۔ اچھا، میں کوئی نہیں منکا۔ اور چاچا، کو چاہ پانی؟ چاہ پانی کرا نے چھوڑیا۔ آیا امو، تے بھرا دوویں لڑو نہ ہٹ کے۔ او چھورے۔ ہاں جی چاچو۔ میرا پترو۔ بدمعاش میں ویکھیا ہی کوئی نہیں اتھے علاقے دے وچ، تے اے گارے پیدا ہو گیا۔ ہن اس تاں گل من جاوے، آ نکا ہے، ہن میں اتھے ہی دو چاٹاں۔ اتے میں کتا، میں نہیں مندا پیا مڑ۔ نہیں، توں تاں نہ مندا پیا ہویا۔ چاچا، گل سن میری، اس اگے وی آنیاں کڈھیاں نا، تے ہن مڑ کڈھیاں ایسوں۔ میں مڈھوں ایتھے بدمعاش ایس علاقے دے وچ ویکھیا ہی نہیں بھئی کیہڑا کتنی جوگا ہے تے کتنا کو بدمعاش ہے۔ اینوں آکھ لایا واراں، مڑ جیہڑا دل ای سو کر لے۔ ہن میں ایندے نال مک کے کھلوساں۔ مکائی کھلوتے، ہن میرا تاں کھاتا ہی کوئی نہ رہیا۔ ہاں، ٹھیک ہے، کوئی نہ رہیا۔ سمجھ آئی؟ میرا تاں ہکو ہی مشورہ ای چاچا، کہ انہاں دی گلاں وچوں نا نکل جا چپ کر کے، بس۔ تے میں نکل ہی جاواں۔ توں اپنا ڈٹھا کر، اے اپنا ڈٹھا کرن۔ تے ہن او ٹائم نیڑے آیا ودا ساڈا دوواں دا وی۔ توں کی بکواس کریندی پئی ایں، ساڈا دوواں دا؟ اس گھر وچوں نا تتر ہوونا ہے، جے ایہہ ہتھ تے رہے تاں۔ تینوں کی تکلیف میں دتی ہے؟ تے تکلیف، اے تکلیف وی کائی نہیں۔ او نکا ہے، او جانے مرنا کڈھ، گل وی کائی نہیں ایڈی۔ گلاں وچوں اے جگہ نال جاونی۔ کھلوتا ہے۔ اے نال توں اپنی بھونک بند کر۔ جگہ تے لعنت پا میرا پیو۔ ایتھے کئی سوداگر ٹر گئے۔ چاچا، کوئی ہور کم ہے؟ کوئی نہیں ویندے پئے۔ ہاں؟ چاچا، ہور کم ہے کوئی؟ نہیں۔ مڑ توں وگ جا۔ گل ختم۔ ہک تے نا میں شعر دساؤں۔ اج پیو نوں بوہے توں چٹے دینہہ پیا کڈھینا، لیکن خط خطا۔ بس۔ اللہ نوں سونپی ہر شے، مڑ جیویں ہوئی ویکھی جاسی۔ اون میں سنبھال لیساں نکے کتے نوں۔ ہاں، تے میں وی تے دشمن ہویا ہم تیرا۔ نہیں، نہیں، توں مڑ گل تاں اوہا پیا کرے، ہن ویکھ لے۔ اچھا میاں، توں وی اسے پاسوں کھلو۔ او بھانگے، سمجھ آئی؟ او میری جائیداد کیندی ہے، او کیڑے کنجر نوں میں دیونی؟ توں نہ دیویں، اسے ان کتے نوں دے لا۔ ہن ویکھ لے، ہن ویکھ لے، بندے کی آکھنا، ہک تے ہتھ چ رکھ تے دوئے نوں چھوڑ دتو۔ او ساری زندگی دا بیڑا مکالا رہنا ہے۔ او میرے سر چ اگلے موترنا ہے۔ میں اس بدمعاش دی بدمعاشی ویکھنی ہے۔ توں اپنا فرض نبھا چھڈیا نا۔ میں نبھا چھوڑیا۔ تے مڑ ہن توں کیوں کھپدا پیا؟ کیوں اپنی طبیعت خراب کروں؟ شوگر دا مریض ہاں، کل مویا پیا واں، مڑ رج لیسو۔ آؤ نوکھاں دی تہاڈی چاچی ہے۔ تے اگلا وی انجے ہی نہیں گیا؟ تے اودوں چاچی جیڑی ہے ساڈی، او نوکھاں دی، اسی وی تے نوکھاں دیاں ہی آں۔ اوئے اس جا مل لینی اے، میں جیڑی گل کرے نا، توں سمجھ نہیں آمدی۔ او اللہ دا ناں ہی چاچا، نہ سر۔ اوئے ہن تے میری کریندی آمدی ہے۔ اولاد میں اتھے کالی تو آکھنا نہیں ہے میری یار شا۔ او میں آہندا ہوں، میں جیندیاں جیندیاں دوواں دے ناں کرا چھوڑاں، چپ کیتی۔ میں اج تائیں بدمعاش کوئی ویکھے نوں تے جیڑا ہووی نا میں لت دے کے اگاں ٹپ جاندا۔ کنجرا توں آ بدمعاش ہے، اسی تاں کنجر ہاں بے غیرت، میں جاندا پیا ہوں تے جھولی چا کے جاندا پیا۔ جا، جا۔ جو دل لیا۔ سکون ہی خراب کیتا ہے۔ اس بندے توں نا ذلیل ہو گیا تے میں تنگ ہو گیا۔ اوہ۔ ادھر کس طرح آ گیا ہے؟ او داؤد، تے ایتھے موٹر تے کی کردا بیٹھا؟ او میں آکھیا اتھاں ہی آ جانا، اتھوں ہی توں لنگھنا ہے تے اتھاں ہی تینوں روک لیساں۔ ہلا، سنا، کوئی دال گلدی ہے کوئی نہ؟ کوئی نہیں گلدی بیلیا، نہیں سدھا لا دیندا۔ یار، ایہہ چیڑا کیوں ہو گیا ہے احمد شیر؟ بے ایمان، حرام جیلے سرے چڑھدا ہے نا، اس ٹائم بندہ انج ہی ہو جاندا ہے۔ ایہہ وڈے بھرا جیہڑے ہوندے نا، ایہہ بعض اوقات انج ہی کر جاندے ہن بھئی اگر خرچہ ہویا، جیہڑا ہن توں سنیندا پیا بھئی میں تیری شادی دا خرچہ کیتا، تے یار او سانجھ کھاتے چ ہویا داؤد۔ جی ہاں، اوہدی وی تاں شادی ہوئی آ۔ اوہدی تاں ہوئی آ، سانجھ کھاتے چ ہی ہوئی ہے۔ تے ایہہ تاں یار اوہدا حق نہیں نا بندا، ہن ایہو جہی گلاں سنیندا پیا ہے۔ بیلی ہوندے ہوسن، او ہور ہوسن جیہڑے کھا جاندے ہوسن، میں اینوں کھاون نہیں موں دیندا۔ نہیں، نہیں، حق اپنا کوئی کیوں چھڈے بھلا؟ پر ہن ہور واہ ہی کوئی نہیں، چاچے نوں چا گیا ہے۔ برادری چ وی ہور جیہا بندہ کوئی نہیں میرے خیال۔ ساڈے کان چاچے توں وڈا ہا کوئی نہ، پیو بعد او چاچا۔ مڑ اک ہور ہے۔ ہاں۔ چھوہر وکیل میرا بیلی ہے۔ ہاں، چنگا وکیل ہے۔ چنگا وکیل ہے۔ بھلا قانون توں علاوہ ہی ہور راہ کوئی نہ۔ نہیں، نہیں، لڑائیاں جھگڑیاں توں میں آپ ہی بچنا چاہنا۔ اسی چپ کر کے تیرا بھلا سدھا سدھا حق ہے۔ قلم دی مار دینا، جدوں حق ہی میرا ہے، پہلی تاریخ تے فیصلہ ہو جاونا۔ الحمدللہ، تینوں پہلی تاریخ تے تیرا حق مل جاونا۔ تے باقی ایہہ ہے بھئی جیہڑی او آکڑ کیتی کھلا نا، اوہدی آکڑ بھجنی وی انج ہے۔ اتے تاں مڑ شکنجے چ پورا آونا سوں، کہیں ہور ہی میرے نال کیتی اس تاں مڑ قانون دا مجرم ہوونا سوں۔ قانون دا مجرم ہوونا سوں۔ تے باقی اتھائیں دے کے جاسی گیا تے باقی کسے ہور نوں نہ ہن کوئی نہ لویں، ایہہ گل اٹھ رہے تیرے میرے وچ۔ ہاں۔ چپ کر کے کیس دائر کر۔ ہاں۔ پتہ تاں لگے جس صاحب ہوری جٹی کے وچ پوے تے تینوں اگلے سدن بھئی ہاں بھئی آیا بیٹھا، لاؤ ایہدے کول جو جو لینا ہے۔ بس ٹھیک، توں نا اس نال میری گل کرا، وکیل نال۔ وکیل نال؟ ہلا انج ہے، پہلے میں کو اس نال گل کر لینا۔ ہاں۔ تے اس توں بعد میں تینوں سدا لیساں، اتھاں دفتر بیٹھ کے سارا کیس ڈسکس کر لینے آں۔ ٹھیک۔ تے ویسے چوکھڑا ہے، کوئی 4 کلڑے تاں ہن تہاڈے۔ او قلعہ وک گیا ہویا ہے، تے اتنا بے ایمان ہے، جنے میں پچھیا، او قلعے دے پیسے کدے گئے نوں؟ جنے کجھ واہی تے بھوئیں لیول کرائی، اس تے خرچہ ہو گیا، کجھ اماں ابے دے مرنے دا خرچہ ہو گیا۔ لکھ دا او قلعہ وکیا ہویا ہے۔ جی ہاں۔ تے او ہک ویچ کے ہن پچھے 3 قلعے ہن، 1.5 قلعہ میرے حصے چ ہے۔ تے جیہڑا ڈھور حصے، انہاں وچ حصہ ہے۔ ٹھیک ہے۔ وی تے گھر دے وچ وی۔ گھر دے وچ، ٹریکٹر وچ وی ہے۔ ٹریکٹر وچ وی ہویا، بالکل ایویں گل ہے۔ چلو خیر، ایہہ وی شکر اللہ دا، بڑا کجھ بننا تیرا، تے ہک سرسا وی نہ پیا چھڈیں میرا۔ کا شے نہیں میں چھڈیندا، توں پریشان نہ ہو۔ چل مڑ ٹھیک ہے، میں رابطہ کریندا تیرے نال۔ ٹھیک ہے، توں جا، لازمی کریں میرے نال رابطہ۔ احمد شیر ہو، ہن توں کڑوکے چوسیں۔ تینوں پتہ ای اولے لگنا جیلے کالا ڈالا بوہے تے آیا نا، تے تینوں کھتی چوں نپ کے چا کے وچ مرے اوہنے۔ اتھے میں تیتھوں پچھساں بھئی سنا، کیویں بھراواں دے حق کھجدے۔ وڑن نال کجھ وی نہیں ہو جاونا۔ اتنا ساڈے گھر وچ کنجر خانہ پیا ہویا، مرنا پیا ہویا، نہ ایہہ مرنا نکلدا پیا ثنا بہن، تے نہ ساڈا چکا چھٹدا پیا۔ الٹا اسی وی ذہنی ٹینشن دیاں مریض ہوئیاں پئیاں۔ ہن کی کریے مڑ؟ میں او تے تیرے کول پچھدی پئی آں، میں تے سوچ سوچ کے پاگل ہوئی کھلوتی آں بھئی کریے تے کریے کی؟ ہن انہاں نوں پھٹدیاں تے نہیں ویکھ سکدیاں اسی۔ ساری گل ہے، پھوڑ وی نہیں سی سکدی۔ اگر ساڈے ہوندے پھٹ گئے نا، تے ایہہ سارا لعنت مکالا ساڈے دوواں تے آونا۔ جی ہاں، اگلے آکھنا ہے، اگلی وی نوکھاں دی آ، پچھلی وی نوکھاں دی ہے، تے اوہ نوکھاں دیاں انہاں بن کے وکھایا۔ ہاں، بھئی اپنیاں کوئی ہوندیاں تے انہاں کوئی بھراواں نوں پھٹن دینا ہائی؟ تے میں ایہو گل کردی پئی آں بھئی ایہہ پھٹدے پھٹدے پھٹ جاسن۔ تے کوئی اس دا حل کریے ایسا بھئی ایہہ دوویں بھرا پھٹن توں وی بچ جاون تے مڑ رل جاون۔ ایں ہک بازو بن کے ہو کے رہون۔ مڑ؟ میرا دل تاں ایہہ ہے بھئی انج کردی آں، چاچا ملنگی ساڈی گل ٹالدا نہیں دوواں دی۔ اوندے کول جاندی آں، اوندی منت ترلا کردی آں بھئی ہک واری انہاں نوں نا آ کے سمجھا تے مڑ منت کر۔ اگے وی تاں سمجھاون آیا ہی، ہن اس کوئی آونا دوبارہ انہاں نوں سمجھاون واسطے؟ کی پتہ ساڈی من جاوے ثنا، ساڈا کی جانا ہے یار، اگر ایہہ رل جاون نو تے سانوں اللہ توں ہور کی چاہیدا ہے؟ اچھا ٹھیک ہے، گل کر کے ویکھ لینی ہے، کی پتہ۔ جے اگر چاچا نہ کسے گل تے آیا، تے مڑ اگلا وی میرے کول حل ہے، مڑ او کرساں ہے، ہو سکدا ہے ہن سدھے ہو جاون۔ گھیو سدھی انگل نال نہ نکلے، تے انگل نوں ٹیڑھا کر لو۔ چل ٹھیک ہے۔ ہاں، چل آ چاچے ول چلیے۔ کھلو ہی رہیا کر، کسے ٹائم تے نہ ٹر آیا کر۔ السلام علیکم چاچو۔ وعلیکم السلام۔ کی حال ہے ثنا دھی؟ ٹھیک سر۔ توں سنا؟ میں وی ٹھیک ٹھاک۔ اسی تاں گھر گئے آسے، گھر تسی آئے کوئی نہ، مڑ اتھوں ویکھیا تے تسی اتھے کٹی دے آہرے لگے ہوئے آ۔ پترا نوں بدھا ہے، چھٹ گئی ہے، واہی نوں پئی گئی ہے۔ تے کیویں کیویں میرا پت؟ او وی دسدے آں۔ دوبارہ چکر شکر کوئی نے لایا، خیر تے ہے؟ پتر، جتھے عزت نہ ہوئے، مڑ چکر لا کے کی کر؟ ایہہ تاں تہاڈی گل بالکل بجا ہے، لیکن کول نہ بیٹھی، جیویں انہاں میری قدر کیتی ہے۔ او تاں چاچو ایویں گل ہے، لیکن ایہہ ہے کہ تسی صرف انہاں دے چاچو تاں نہیں نا، انہاں دے پیو وی ہو۔ تہانوں تاں فکر ہونی چاہیدی آ بھئی دوویں بھرا پھٹدے پھٹدے پھٹ جاسن۔ پتر، انہاں نوں تتی وا نہ لگے، تہاڈی زندگی ہووے، اوہی میری نظر ہے۔ لیکن میرا پتر، ہن او جوان ہو گئے۔ میرے تاں ذہن کجھ ہور آہی، او تینی گل کیتی آہی۔ ہیں؟ بھئی میں تاں اپنی جائیداد ہی انہاں دے ناویں لا چھوڑنی آہی۔ میرے کول اولاد تاں ہائی کائنی، اوہی میرے پترا۔ لیکن او اپنے نہیں بنے۔ چاچو، او تہاڈے اپنے ہی ہن، او کوئی نہیں بیگانے۔ تہاڈے بھرا دا خون ہن، تہاڈا خون ہن۔ تے اسی تاں تہاڈے کول اس وجہ توں آئیاں ہیں بھئی ساڈے نال چلو تے انہاں نوں ہک واری ہور سمجھاون دی کوشش کرو۔ ہو سکدا ہے او پھٹن توں بچ جاون۔ اج اگر او چاچو پھٹدے پھٹدے پھٹ جاسن تے انہاں تاں کل نوں مرنے پرنے توں وی وگ جاونا ہے۔ ہک ویہڑے چ رہ کے ہک دوئے دے دشمن بنے رہسن، فائدہ؟ میرا پتر۔ چاچا، نہ، نہ، نہ کریں۔ اسی دوویں بھیناں آئیاں، تیری منت کردیاں پئیاں۔ نہ، نہ پتر، منت نہ کرو۔ تہاڈا آیا سر اکھیں تے۔ تہاڈا میں کوئی، جتھے دھیاں آ جاون نا، اتھے ہر شے بھل جاندی۔ تے مڑ ٹرو چاچو۔ او میرا پتر، میری تے سن، لیکن او میرا آکھا نہیں منے۔ دو بندیاں میں ہور نہیں گھلیا۔ او گھلیا آ، مینوں ہی گھلیا، انہاں نہیں منی۔ میرا پت، اگر بے عزتی آندی ہو بھئی میری ہووے، تاں میں مڑ لگا جاساں۔ نہیں چاچو، اسی تہاڈی بے عزتی تاں نہیں نہ کروا سکدیاں۔ لیکن میرا پتر، میرے آکھے نہیں لگدے۔ چاچا، کوئی ہور گل میری ثنا دھی، ہور گل کوئی منا لو، میں او کائی نہیں کر۔ ہور ساڈے کول تاں ہے کوئی نہ گل، گل تاں ایہو ہی ہے۔ اسی بس ایہی چاہندیاں بھئی ایہہ پتر، دوویں ضد وچ ہو گئے نا، اگر جیویں تسی نوکھی ہو نا، تساں ہک دوئے نوں پھوڑ پھوڑ کے مارنا ہے، لیکن تسی او رلائیندیاں پئیاں۔ میں سارا جاننا۔ میں پریں چ ہی آکھساں بھئی ایہہ دوویں نوکھی آ، انہاں رلائن، لیکن او دوویں بھرا بے حیا نکلے۔ سمجھ آئی؟ چاچو، ویکھیا جاوے نا، تے اساں دوواں آپس وچ لڑنا۔ ہاں۔ ساڈی اس گھر وچ کوئی نہ بننی۔ اساں انہاں نوں آکھنا بھئی مینوں وکھریاں کرو، اس آکھنا اپنے گھر والے نوں مینوں وکھریاں کرو۔ انجے گل ہے۔ لیکن او بھرا بھرا ہی شروع ہوئے ہن، کسے تے کیہڑا دوش ہے؟ باقی چاچو، ایہہ ویکھو۔ پتر ہتھ نہ مار۔ چلو میں تہاڈے واسطے نا، تسی جاؤ تے میں کسے بندے نوں انہاں دے اُتے سٹینا اپنی طرف۔ ثنا بہن، چاچو دا تاں ہے بالکل جواب۔ ہن جو کرنا ہے، اساں آپ ہی کرنا ہے۔ چل آ چلیے۔ چاچو، مہربانی، زور زبردستی تاں تہاڈے تے اسی کر نہیں سکدے۔ باقی ہن انشاءاللہ تعالیٰ اساں وی اودوں کھلوونا ہے جدوں اے رل رہے۔ تے انشاءاللہ تعالیٰ میں تہاڈے نال وعدہ کردی ہاں، اسی دوویں بہناں انہاں نوں رلا کے رہساں۔ انہاں نوں اساں کوئی نہیں پھٹن دیونا۔ ٹھیک ہے میرا پتر، رلاؤ۔ اے لعنت اسی نہیں لے سکدیاں۔ رولا انہاں دا اپنا ہے، دوواں بھراواں دا۔ احمد شیر نانکے تے گیا۔ اے دوویں پتہ نہیں کیندے تے گئے۔ نانکیاں تے گیا ہے۔ او وی انجے آ۔ تے ہن ہے اے وی انجے۔ ملنگی ہن انہاں دی گل چ نہ آمدو۔ اے جا مسیت نوں دے چھوڑساں، انہوں نہ دیساں۔ کدے گئی احمد شیر؟ اندر ہے؟ تو آیا کون، اونوں پرا ڈکا میں ہک رات اندر سٹا، اونوں پول لگن تے سدھا ہووے۔ یار نہیں، میں سوچیا ہے، اخیر میرا وڈا بھرا ہے۔ ہیں، میرا پیواں بجا ہے۔ کی رکھیا اس بھوئیں دے وچ؟ تو حیا کریندا رہ جاویں۔ تے اگلی گل آ رو بھائی جی، ہر چیز اس کنج کے اپنے ناں۔ یار، او ہر شے لے جاوے، اللہ اونوں نصیب کرے۔ میتھوں اے کم نہیں ہوندا، بڑیا ساڈا پیو دادا بڑا چنگا گزریا۔ میں گل کیتی وکیل نال، اللہ دے بندے، کوئی زبان ہوندی ہے بندیاں دی۔ تو مینوں آکھیا بھئی توں گل کر تے میں آمدا پیا، ہن میں تینوں رلاوݨ آیا تے توں اگوں مکریا بیٹھا۔ تے توں اونوں دس چا بھئی انہاں دی صلح ہو گئی آپس وچ۔ صلح والی کیڑی گل ہے میرا بھرا؟ توں آ تاں سہی، تینوں سارا کجھ ملسی گیا، تیرا حق ملسی گیا۔ یار، میں توں میرے نال ٹر، میں وکیل نال گل کیتی ہے، تینوں کیوں نہیں دیندا تیرا حق؟ بھرا وڈا ہے تے مڑ اپنی جگہ تے ہے۔ اچھا، تے توں ہی وکیل نال گل کیتی ہے، ہے نا؟ تینوں شرم نہیں آندی پئی؟ غیرت نام دی چیز ہے تیرے پلے کوئی؟ او نہیں بھرجائی، او تاں داؤد میرے کول آیا تے اس داؤد تیرے کول آیا وی آئی نا، تے توں شریک کوئی نہ ہی بننا۔ توں اینوں سمجھاونا ہی، ایندے منہ تے مارنیاں نی چار او۔ بھرجائی، شریکی والی تے گل اودے وچ ہے کوئی نہ، او تاں اپنا حق لینا چاہندا تے میں اودا تیریاں میں سن لئیاں نو، ساتھ پیا دیندا ہے تے بندہ۔ نالے توں مینوں ایہہ دس، تینوں کہیں آکھیا کہ ساڈے معاملے چ ٹنگ اڑا؟ تینوں کسے آکھیا کہ توں کسے دا حق لے کے دے یا نہ لے دے؟ توں ماما لگدا ہے، تیرے منہ تے ایہہ گلاں جڑدیاں نو؟ میری بہن، گل سنو، میرا تے اے وی بھرا ہے تے میرا تے او وی بھرا ہے۔ تے میں تاں دوویں اکو جہیاں، جو مینوں آہندا تے میں اودی we help کرنی ہے، جس مینوں آکھیا۔ تے انہاں نوں چنگی صلاح دیویں، انہاں نوں تھانے دا راہ کوئی نہ وکھانا۔ میری گل سنو جی، آپس وچ لڑ لڑ کے جاویں مارو تے مڑ کسے دا کی جاسی گیا؟ بہتر نہیں۔ جیڑا کم توں کردا پیا نا، اے لڑائی ودھ سکدی، گھٹ نہیں سکدی۔ اج آیا ساڈے بوہے تے، دوبارہ اس بوہے تے سوچ سمجھ کے پیر رکھیں۔ جا ہن۔ جیڑی میری اج کیتی کھلے ہو، میں تے لگنا ہی کوئی نہیں۔ تے سانوں تہاڈی میری کرائی ہے۔ لوڑ وی کوئی نہیں۔ معذرت، توں جا، اسی آپے مکا لیساں۔ کی کھپ آئی ہے؟ کی کھپ پانی ہے؟ تہاڈے وچ کجھ ہووے نا، تے تسی اے کھپ پواؤ ہی کوئی نہ۔ ایہو شریک ہن تیرے بھرا نوں مت دیندا بیٹھا بھئی اگاں تھانے کچہریاں ول ٹورو، اس بھرا نوں اندر سٹا۔ تے اس سٹاونا ہے، اس کیڑا دیر لانی؟ او سٹانا ہوندا نا تے تینوں سٹا چھڑیا ہوسا۔ خیر، اے گلاں تاں ہن تہاڈے گھر دیاں۔ تسی مکاؤ۔ ساڈے گھر دیاں کی مطلب؟ تے تہاڈا گھر کوئی؟ ساڈا گھر اج لا کوئی نہیں۔ اے تہاڈا گھر ہے، تہاڈا گھر جانے، تسی جانو۔ توں اینوں طلاق دے تے توں مینوں طلاق دے، سمجھ آئی نا؟ طلاق؟ میں اینوں کیوں طلاق دیواں؟ توں آکھیا ہے؟ ہاں، میں آہندی پئی ہاں۔ تے کیوں؟ میرا کی قصور ہے؟ میں کیوں تینوں طلاق دیواں؟ قصور نہ اوندا ہے تے نہ تیرا ہے۔ قصور تاں ساڈا ہے، جیڑھیاں اس گھر دے وچ ودیاں ہے، جیڑھیاں اس گھر نوں سنبھالی ودیاں ہے، تھانوں دوواں بھراواں نوں جوڑن دی کوشش کر رہی ہاں، لیکن تسی تاں سمجھدے ہی سانوں کجھ نہیں پئے۔ اساں کسے کول تہاڈا گلہ؟ او نکا، اونوں میں 50 واری سمجھایا ہے، مینوں اس وی کجھ نہیں سمجھیا۔ تے توں میرا گھر والا ہے تے ایندا جیٹھ ہے، تے جیٹھ کون ہوندے؟ پیو۔ اس تینوں وی سمجھاون دی کوشش کیتی، لیکن توں اوندی نہیں سنی، اس میری نہیں سنی۔ ہاں، تے مڑ سانوں اس گھر وچ رہن دا کی فائدہ؟ ہاں۔ اے دوویں رہون، اے جانے تے انہاں دے کم جانے نو۔ نہیں، نہیں، ثنا، پاگل نہ بنو۔ میں ساری ہر شے تیری ہے، میں تینوں طلاق نہیں دے سکدا، میں تیتھوں بغیر 1 منٹ نہیں رہ سکدا۔ اچھا۔ چلو، او تاں نہیں دے سکدا، توں مینوں طلاق دے، میں میں پاگل ہاں جیہڑا تیری واسطے کدی زندگی دے وچ بھیڑا کدی نہیں سوچیا؟ تینوں طلاق دے کے تے میں تیرے بارے چ کدی بھیڑا سوچیا؟ نہیں۔ میں جدوں دی اس گھر پرنی کے آئی ہاں، میں کوئی تہاڈی برائی کیتی ہووے، میں تہاڈے خاندان وچ جا کے کوئی غلط گل کیتی ہووے، میں تہانوں دوواں بھراواں نوں توڑن دی کوشش کیتی ہووے، میں کوئی برا کیتا ہے؟ میں سمجھ گیا تہاڈی گل دوواں دی۔ مطلب ایہہ ہے کہ تہانوں ساڈا آپس وچ لڑائی جھگڑا، ایہہ دنگا فساد، ایہہ چنگا نہیں لگدا پیا۔ اس وجہ توں تسی سانوں چھڈ کے جاونا چاہندی ہو۔ جی ہاں، جدوں تسی دوویں ہک دوئے دے نال نہیں رہ سکدے تے اسی تہاڈے نال کیوں رویے؟ کل نوں تسی سانوں وی چھوڑ سکدے ہو، جویں ہک دوئے نوں چھوڑی کھلوتے ہو۔ میں پاگل ہاں، میں تینوں چھوڑنا ہے؟ تے توں پاگل ہے کہ وڈے بھرا نال لڑائی کردا پیا تے اونوں پھداون دیاں تے چھوڑن دیاں گلاں کردا پیا۔ اے توں عقل والے کم کریندا پیا؟ اسی چاچے ول گئیاں، چاچے سانوں دو کوچ کے جواب دتا ہے۔ تتے دوپہری ساڈا کیہڑا قصور ہے؟ اسی کتے وانگوں بھوندیاں ودیاں، کدی کسے کول جا کے منت کر، کدی کسے کول جا کے منت کر۔ نادیہ، توں رو کوئی نہ، مینوں پتہ لگ گیا۔ شریک نوں اج واہ لدھی ہے نا ساڈے بوہے تے آون دی، تے او ساڈی اپنی ہی غلطی ہے، ہور کسے دی کائی نہیں غلطی۔ جے اسی آپس وچ بن جوڑ کے رہندے آسے نا، تے اے شریک کدی ٹپیا ہی کدی نہ آہی۔ جی ہاں، اے شریک تہاڈے پیر دھو دھو کے پیندے۔ تہاڈے آون توں پہلے اس شریک نوں میں چپ کرا لیا۔ میں اس نوں آکھیا، توں وگ جا، دفع ہو اتھوں۔ اے ساڈا اپنا دوواں بھراواں دا مسئلہ ہے۔ تے نہ مینوں چاہیدی احمد شیر بھائی جائیداد، اے ہر شے اللہ نے سونپی تے تینوں سونپی، تے نہ مینوں کوئی حصہ چاہیدا، کا شے نہیں چاہیدا۔ میں اگ لاونی ہے جائیداد نوں؟ توں ذمہ دار بن، توں ہر شے نوں چمبڑ۔ میں بیڑی بوڑنی ہے جائیداد دی؟ توں اپنی جائیداد دا وارث بن توں۔ چلو، میں جیہڑی تیرے کول بدتمیزی کیتی آ، میں اس کن معافی منگدا پیا تیرے کولوں۔ اے معافی اتھے کھلو کے۔ بھرا تے بانہہ بیلی ہوندے نے تے میں جویں آنی ہے نادیہ، میں انج کر کے معافی منگدا۔ تیرا او پیو اے۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ میں معافی ہو گیا، ہو گیا۔ توں میرا نکا بھرا ہے۔ اج توں بعد توں جویں ذمہ داری میں نبھیندا پیا نا سارے کم دھندے دی، اوویں توں نبھاونی ہے۔ جتنا میں حقدار ہاں ہر شے دا، اتنا توں وی حقدار ہے۔ اپنا گڈ تے کما تے کھا۔ اے ہر شے کدے لے جاونی ہے؟ اللہ دے بندے، اللہ پاک اولاد دتی کائی نہیں سانوں حالی تائیں۔ پتہ نہیں کدوں دیسی، نہ دیسی۔ جے آپس وچ بھرا لڑ کے مر جاویے تے لعنت تے مڑ اس کمائی دی تے اس زندگی تے۔ نہیں، نہیں، میں تسی جیہڑا کہ، بلکہ اج توں اگاں پانی وننا جانے، واہی جانے، میں جانا۔ توں ایتھے گھر بہہ، وڈیاں والی سیٹ سنبھال، باہر اندر دے جیہڑے کم ہن، او توں بھگتا تے واہی جانے تے میں جانا۔ ثنا، تے چلو۔ جیہڑا اسی پلان کیتا نا، اس پلان وچ اسی کامیاب ہو گئی ہاں۔ پلان؟ کیہڑی گل the plan کیتا توں؟ پلان ہی آ، اسی تہانوں چھڈ کے تے جا نہ سے سکدیاں، تے نہ ہی تسی صحیح ہونا۔ اس واسطے اسی پلاننگ کیتی چاچے ولوں، جس ٹائم اسی واپس ہٹیاں ہیں۔ ہاں۔ چاچے جدوں سانوں جواب دتا ہے بھئی تسی جانو تے تہاڈے گھر والے جانن، اسی تہاڈی کسے گل وچ نہیں آنا۔ اس ٹائم اسی پلاننگ کیتی، اسی آکھیا بھئی جیہڑی لعنت ساڈے منہ تے آنی ہے، بھاویں انہاں دوواں بھراواں دی آپس وچ لڑائی ہے، او دھوون واسطے اسی اے پلان کریے، انہاں نوں اسی آکھیے بھئی سانوں طلاق دیو۔ مطلب تساں دل چ گل کوئی نہیں کیتی، تساں طلاق ست کوئی نہیں لینی؟ نہیں۔ میں تے ڈرا ہی چھوڑیا۔